یہ چیلنج ہے رب دا. فرمایا انہاں کی بنایا ہے؟ اللہ آندے نے تھوڑے کو کوئی دلیل ہے؟ ایتونی، کوئی ہے جے دلیل؟ مشرکوں کوئی دلیل ہے تے پیش کرو. او اثارت من علم ان کنتم صادقین، اگر تسی اپنے موقف سے سچے ہو. ومن اضل ممن يدعو من دون اللہ من لا يستجیب له الى یوم القیامہ. او دے تو وڈا گمراہ کون ہو سکتا ہے جڑا انہاں قبراں والیاں کو منگدا ہے جڑے قیامت تک جواب ہی نہیں دے سکتے. وَأَن دُعَائِهِمْ غَافِلُونَ، فرمایا او تھوڑیاں دعاواں تو غافل نے. دعائہم، تھوڑیاں دعاواں تو پھر منگنا کی دے کولو. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ. اللہ تو کنا کو قریب ہے؟ اپنا یادگار بھی قریب ہے، اربن پورا پول بھی قریب ہے، اپنا جلو پارک بھی قریب ہے، اب واگا بارڈر بھی قریب ہے. اللہ تو ہی کنے کو قریب ہو. فرمایا نحنو اقرب، ادھر میرے والے دیکھو، نحنو اقرب الیہ من حبل الورید. میں تھوڑی شارگ تو بھی نیڑے ہاں. اور شارگ والے نو چھڈ کے تے دور والے انو کیوں پکارنا ہے؟ مشرک دی مت بڑی ماری ہے. آندا ہے ایتھوں عبد القادر جیلانی سندا تے ڈائریکٹ ہی سندا پیا، علی حجویری سندا ڈائریکٹ سندا، فلانا بابا سندا ڈائریکٹ سندا. تے جدوں رب دی واری آئی تے آندا اللہ ڈائریکٹ نہیں سندا. کیوں جی؟ ساڈی فلانے بابے اگے بابے دی تر درگاہ بول دے نہیں. یہی آندا ہے نا، ساڈی فلانے بابے اگے تے بابے دی تر درگاہے. اللہ میری توبہ کڈی وڈی گل کردا پیا. آئیے ذرا غور کیجئے، توجہ میرے ول. میں جڑی تھانو حدیث سنا میری فلانے اگے فلانے دی فلانے، نا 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 ایویں دے وسیلے نہ پایا کر. اللہ آندے نے اپنی نیکی دا ہی وسیلہ پالا ہے. اللہ نو کہہ اللہ میری فلانی نیکی تینو پسند ہے، اللہ میری یہ گل پوری کر دے. اے نیکی دا وسیلہ، نیکی دا. وہ 3 غار چ پھسے سننا، صحیح بخاری دی روایت ہے. کسے نے کہا جی میں ماں باپ دے سرانے ساری رات ہی پیالہ دودھ دا لے کے کھلوتا رہا. تے کسے نے کہا اللہ میرے چاچے دی بیٹی سی انہیں برائی دی دعوت کیتی دتی تے میں نہ کیتی. میں اللہ جے تینو اے نیکی پسند ہے اس پتھر نو پرا کر دے. نیکی دا وسیلہ پانا جائز ہے، اللہ دی صفات تے ذات دا وسیلہ پانا جائز ہے. کسے قبر شجر کسے بزرگ کسے نبی دا وسیلہ پانا جڑا اللہ دی ذات نہ شرک ہے. تے مشرک دی اللہ سندا. وہ بولو تے صحیح یار کی ہوئے، مشرک دی اللہ نہیں سندا پاویں جو مرضی ہوئے. آئیے ذرا غور کیجئے. وَإِذَا ایک تھے توجہ کرو. اللہ ذات دے اعتبار نہ کتے ہوئے، بولو بولو کتے ہوئے؟ عرش تے. ذات دے اعتبار نہ کتے ہوئے؟ اپنے ذات دے اعتبار نہ عرش تے ہوئے. الرحمن علی العرش استوى، رحمان اپنے عرش تے مستوی ہے. وہ کس حالت چے کیویں میں اے دا کوئی اندازہ نہیں لا سکتا. اے دا کسے نو کوئی پتہ ہے. کئی آندے نہیں رب آسمان سے بیٹھا ہے، بالکل غلط ہے. پتہ نہیں وہ کس حالت چے. اے عقیدہ وحدت الوجود ہے کہ دنیا دے ہر بندے نہ رب رہندا ہے، ہر چیز چ رب ہے. کفریہ عقیدہ ہے. رب ذات دے اعتبار نہ عرش تے وے، سنن تے ویکھن دے اعتبار نہ تیری میری شاہ رگ تو بھی نیڑے وے. لیکن او دا دیکھنا بھی لا محدود، او دا سننا بھی ساڈا محدود ہے. وہ آندا اینا لا محدود ہے کالا شاہ پتھر ہوئے کالی کیڑی چلدی ہوئے تے میں کالی کیڑی جیڑی ہے نا انہوں کالی رات چ عرش مولا تو وینا بھی ہیں تے او دے قدمہ دا کھراغ بھی سننا. سبحان اللہ. ایک باری انہوں پکارتے صحیح. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي. اللہ نے جدوں منوں کوئی پکاردا نا میں اودی پکار دا جواب بھی دینا.
اللہ کو پشتو چ پکاردا ہے، ہندی چ سندھی چ پکاردا ہے، پنجابی چ پکاردا ہے، بلوچی چ پکاردا ہے، انگریزی چ فارسی چ پکاردا. پھر فرمایا جڑی جڑی زبان دے اندر مینوں میرے بندے پکار دے نے میں انہاں دیاں پکاراں سننا وی ہاں تے جواب وی دینا وا. اللہ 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 اللہ. ایتھے ویکھ لے ایک فون تے گل کریے تے دوجے پاسے ویل نہیں. اور ٹھہر اوئے ہولڈ رکھ میں دوجے پاسے گل کر لاں. اللہ نے 24 گھنٹے میرا فون جڑا نا وہ ایزی رہندا ہے، بیزی نہیں میں ہون دیندا. کی رہندا ہے؟ او کو سمجھ آوندی جے پئی کہ کوئی نہ. او آندا آ جا منگ لے جو کچھ چاہنا ہے. آ جا منگ لا. نہ قبراں تے جایا کر، نہ مزاراں تے جایا کر، نہ بابیاں کو جایا کر، نہ بزرگاں تے پیراں کو جا کے اپنے ایمان دا بیڑا گرک کریا کر. وہ آواز دے کے آندا ہے آ جا منگ لے جو کچھ چاہنا ہے. اوے تیرا رب ہاں کیوں شرمانا ہے، بوئے غیراں دے کیوں جانا ہے. کہو لا الہ الا اللہ. صد مارا میں آپ سوالی نو. دنیا دے درباراں تے جائیں گا، ہر چیز لے کے جائیں گا، بکرے چھترے سارا کچھ لے کے جائیں گا، اتھوں کچھ نہیں لے کے آئیں گا. اللہ دن میرے در تے آئیں گا، ایتھے کچھ نہیں لے کے آئیں گا، سب کچھ لے کے ہی جائیں گا. ہائے ہائے ہائے. اوے انسانا صد مارا میں آپ سوالی نو، دیوا دان نہ موڑا خالی نو. کیوں چھڑے آئی میرے در آلی نو. کہو لا الہ الا اللہ. میرے ملن نو لگدا کرایا نہیں. ایتھو علی جویری دے دربار تے جانا پے نا تے پٹرول تے بالنا ہی پیندا. کیوں جی؟ پٹرول بھی 300 دے قریب ہویا، آخر کو لیٹر بڑھے گئی نا. وہ بول دے نہیں. اللہ دے نے میرے ملن نو لگدا کرایا نہیں. میں کوئی دور محل بنایا نہیں، چوکی دار بھی کوئی بٹھایا نہیں. کہو لا الہ. یہ بھی نہیں ہونا کہ بابے آرام کر رہے. نہیں، رواں جاگ دا میں کدے سوندا نہیں. نبی موسیٰ بڑے لاڈلے نبی سن. یہ پتہ کیا اللہ جی تسی سوندے نہیں؟ فرمایا نہیں. فرمایا موسیٰ تو سون دی گل کرنا، مینوں تے اونگ بھی نہیں آوندی. اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم. اللہ دے نے مینوں اونگاں بھی نہیں آوندیاں. اللہ کیویں؟ فرمایا اڑاؤ. اوہ تور تے نبی موسیٰ نو کھلار دیتا ہے، ہتھاں چ 2 بوتلاں پھڑا دتیاں نے. فرمایا موسیٰ کھلوتا رہی، موسیٰ کھلوتا رہی. کھلوتیاں کھلوتیاں اونگ آ گئی، ہاتھ ٹھلے ہو گئے تے بوتلاں چھٹ گئیاں تے ٹوٹ گئیاں. موسیٰ بوتلاں توڑ دتیاں نہیں، اللہ ہاتھ اونگ آ گئی سی. فرمایا تینوں اونگ آئی، بوتلاں ٹوٹ گئیاں، جے میں سو جاواں. رواں جاگ دا میں کدے سوندا نہیں. لاہوریا اگر میں سو جاندا پھر آدم دی توبہ قبول کون کردا؟ میں سو جاندا نوح دی کشتی جودی پہاڑ تے کون پہنچاندا؟ میں سو جاندا ایوب نو 18 سال تو بعد شفاواں کون دیندا؟ میں سو جاندا یعقوب نو 40 سال تو بعد نگاہاں کون دیندا؟ میں سو جاندا یوسف نو ڈونگے کھواں چوں کڈ کے مصر دے تختاں تے کون بٹھاندا؟ میں سو جاندا اسماعیل نو چھری تھلیو کون بچاندا؟ میں سو جاندا ابراہیم نو چیخا چو کون بچاندا؟ میں سو جاندا زکریا نو 120 سال دی عمر چ پتر کون دیندا؟ میں سو جاندا یونس دیاں سمندراں دیاں تہواں دے اندر مچھی دے پیٹ دے اندر سمندراں دے نیریاں چ کون سندا؟ میں سو جاندا ہائے ہائے
हाजरा प्यारी दी सफा मरवा दे दरम्यान फेरियां पांदी दी कौन सुनदा? मैं सौ जांदा। इस्माइल दे पैरां चो जमजम दा चश्मा कौन चलांदा? मैं सौ जांदा। सतवें पत्थर दे पेड़ च कीड़े नू रिज़क कौन देंदा? मैं सौ जांदा। नबी यतीम आए, सारियां दाइयां छड़ के टुर गईयां ते हलीमा दी गोद च कौन पांदा? मैं सौ जांदा। नबी दियां बदर ओहद खंदक खैबर च हिफाजत कौन करदा? मैं सौ जांदा। नबी नू यहूदन दे ज़हर कोलों कौन बचांदा? मैं सौ जांदा। नबी नू यतीम पैदा करके रातों रात 7 आसमानां दी सैर कौन करांदा? ओए रवां जागदा मैं कदे सौंदा नहीं, जेड़ा सौ जाए मुश्किल कुशा। बोलो बोलो हाजत रवा। गज के नहीं बोलते तुसी, अल्लाह दी तौहीद दा मसला उची बोलो। और जेड़ा सौ जाए मुश्किल कुशा, जिन्नू ऊंगा आ जन्म हाजत रवा, जिन्नू नींदा आ जन्म मुख्तारे कुल, ओ लजपाल गरीब नवाज रंज बख्श गंज बख्श। ओ खुदा दी कसम कलमे ही अल्लाह नू पसंद आ गए, क़यामत नू तेरी मेरी कामयाबी दा सबब बन जाणगे। मुआहिद ना रब नू प्यार बड़ा, खुदा दी कसम बड़ा प्यार। जिवें मुशरक ना रब नू वैर है ना, इवें मुआहिद ना प्यार भी बड़ा। अल्लाहु अकबर कबीरा। रवां जागदा मैं कदे सौंदा नहीं, राखी जग दी करा अंग लाउंदा नहीं, तू फिर भी मेरे बुए आउंदा नहीं। कहो ला इलाहा। और मिनू लभना है पिया बान अंदर, मैं ते वसना हाँ तेरी जान अंदर। जरा गौर करते मार ध्यान अंदर। कहो ला इलाहा। ओए खाली हाथ आवे चोली भर देवा, तेनू सेहत औलाद ते जर देवा, तेरी हर मुश्किल हल कर देवा। कहो ला इलाहा। वेख लै ओदे कोलों मंगया कर। हुण मैं तेनू लगा हदीस सुना, एक किताबु दुआ है ते सही तरगीबो तरहीब है। अल्लाह अल्लाह ते हदीस भी कादी है, खुदा दी कसमें लखां बार सोना होए लेके लै जो हकदा नहीं। देखो रब अपने बंदे नाल गल्लां किवें करदा है। हजरत अबू ज़र हदीस दे रावी ने आंदे ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया या इबादी, या इथे भी इबादी, उथे आया ना वाइजा साला का इबादी, इथे भी आया या इबादी इन्नी हर्रम तो जुल्म अला नफसी। और मेरे बंदिया मैं कदी अपने आप ते जुल्म नहीं कीता। अल्लाह अल्लाह वजअलतहु बैनकुम मुहर्रमा, फरमाया मैं तेरे ते अपने दरमियान जुल्म नू हराम कर दिता है। मैं रब तेरे ते जुल्म नहीं करदा ते तुम ही अपनी जान ते गुनाह कर करके जुल्म ना करे। अगे आंदे ने फरमाया या इबादी फला तज़ालमू, ते तुसी भी जुल्म ना करया करो, तुसी भी एक दूसरे ते भी जुल्म ना करया करो। या इबादी, ओ मेरे बंदियो कुल्लुकुम ज़ालुन इल्ला मन हदैतहू, कुल्लुकुम ज़ालुन, तुसी सारे ही गुमराह हो। ते रब आंदे ने मैं तुहानू हदायत दिती, मैं तुहानू की कीता, मैं हदायत दिती। फरमाया फस्तहदूनी उहदीकुम, ते हदायत मेरे कोलों मंगया कर, मैं रब ही हदायत देना वा। हदायत किदे को मंगनी है? जरा ऊंची बोलो किदे को? अल्लाह को। फरमाया या इबादी, फिर अगे आया रब गल गल ते कह रहा या इबादी, या इबादी, जो कुरान च आखिया ना वाइजा साला का इबादी, इथे भी अल्लाह आंदे ने या इबादी। गल बड़ी कमाल जे, आंदे ने कुल्लुकुम जायउन इल्ला मन अतअमतहू फस्ततइमूनी उतइमकुम। ओ मेरे ओ बंदियो जदों थानू भुख लगदी है ते रोटी भी मैं ही देना वा। कौन देंदा जे? बोलो। ते जदों तू खाना मंगे, जदों खाने दी जरूरत पे, ओ मेरे बंदिया फस्ततइमूनी, तू खाना मेरे कोलों मंगया कर, मैं रब तेनू खाना खुआवांगा।
تو ایویں آنا فلانے کو جاؤ تے رزق کھل جاندہ ہے، فلانے کو توید کراؤ تے کاروبار ڈاؤن ہوئے تے چل پیندا ہے. بول دے نہیں کئیاں دا کاروبار ڈاؤن آندے نے لگدا ہے بھائی کسی نے کچھ کر چھڑیا ہے نا. بابے کو نسیا توید دے بھائی، وہ آندا لے کنے پیسے نے 10,000 دا ایک توید ہے، ایک گلے چ رکھنا تو بھر جائے گا پیسے. یہ ہن جن نے توید دیتا ہے دا اعتماد کی دیتے آ گیا. بولو تے صحیح یار کی ہویا جی. من تعلق تمیمتن فقد اشرک، جن نے تویز لیا نا یا تویز نو لٹکایا یا تویز نو رکھیا انہیں اللہ دی ذات نہ شرک کیتا ہے. یہ دا بھروسہ کی دیتے آ گیا تویز تے. کڑا بنے بھروسہ کی دیتے ہوئے کڑے تھے، چھلا پایا بھروسہ کی دیتے ہوئے چھلے تھے. کوئی دھاگا بنے یہ بھروسہ کی دیتے ہوئے دھاگے تھے. کدا دھاگا ہے جی؟ سلطان باہو دا دھاگا ہے. چھلا پالا پیسے نہیں مکن گے، بواسیر بند ہو جائے گی. اور رب کبریا دی قسم ہے، بیماری دین والی، شفا دین والی، اولاد دین والی نہ کوئی دھاگا ہے، نہ کوئی گجرا ہے، نہ کوئی مندری، نہ کوئی قبر، نہ کوئی شجر، نہ کوئی حجر، نہ کوئی پیر، نہ کوئی فقیر، نہ کوئی چھلا، بلکہ فَلْيَتَوَكَّلْ عَلَى اللَّهِ. کون ہے اچھی بولو؟ ایویں نہ چھلیاں دھاگیاں دے کولوں منگیا کر. گڈی نویں لئی آ کے لتر لمکا چھڑیا. کیوں لمکائے؟ نظر نہیں لگدی. تے میں تو وچ بہنا، تو لتراں دا ہار پا کے بہ. مکان تے 2 کروڑ لائے اتنے کالی ہانڈی مودی مارنا ہے. اے جی تو بلاواں نہیں آؤندیاں، نظر نہیں لگدی. میں جنہ وچ رہنا ہے او عمران خان نے جویں سر تے بالٹی نہیں ماری مودی، تو بھی ہانڈیاں مودیاں مار چھڑ. کوئی انسانیت ہے، کوئی عقیدہ توحید دا بیڑا گرک کر کے تر گیا. یاد رکھ قیامت نو لمبی لمبی تہجد بھی اللہ دی عدالت کام نہیں ہونی. شرک تیرے پلے کچھ نہیں رہن دیندا. اے قرآن کہندا ہے مشرک میری زمین نو سونے نہ بھی بھر دے، میں مشرک دا سونا بھی قبول نہیں کرنا. جا تیسرے پارے دی آخری آیت دا ترجمہ پڑھ کر جا. یہ تھے رب نبیوں نو کہن دیا وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ. اور نبیو کان کھول کے سن لو، ہے تو ہی نبی اور رسول ہو، لیکن تو ہم میری ذات نے شرک کیتا، میں تھوڑی زندگی دے مال بھی تباہ و برباد کر. لَإِنَّ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ. میرے محبوبہ منو تیرنا پیار بڑا ہے. تو جس جگہ تے لیٹے میں جگہ نو روضہ تم میرے حاصل جنہ بنا. تو نظر اٹھائے میں قبلہ چینج کر دیا. جو جس قبرستان سے دعا منگے میں اس قبرستان نو جنت دا ٹکڑا بنا دیا. تیری ایک ایک ادا نو قرآن دے حروف بناواں، لیکن محبوبہ میرا قانون تے ضابطہ کی ہے لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ. اگر تو بھی میری ذات نہ شرک کرے میں تیری زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دے. آئیے ذرا غور کیجئے، میں جڑی گل کر رہا سا، فرمایا کھانا منگنا تے کدے کولوں؟ بولو بولو روٹی کون؟ اور روٹی کون دیندا ہے؟ دعا کر رہی ہیں تے رب کولوں منگ، منگتے کولوں نہ منگ. جنہیں آپ کھادا منگ کے انہیں منگتا ماریا. بول دے نہیں اے نہ کو نہ منگیا کر. اللہ آندے نے اگے بھی یا عبادی. اس حدیث نا رب بار بار آندے نے یا عبادی. اور رب نو تھوڑے نا کنا کو پیار ہے یہ بار بار تھوڑا دا میرے بندے ہو. سبحان اللہ. میرے ماں ہے نا ماں. اچھا کہ امی پتر کی گالی، پھر رکھے گا امی پتر بول بھی، پھر رکھے گا امی. وہ آندھی بکواس بھی کر پہنچنا نہیں امی امی لائے تو اتوں آواز آندھی ہے جدوں تو آنا اے میرے اللہ، میں کہنا جی میرے بندے، پھر آنا اے میرے اللہ جی میرے بندے، اے میرے اللہ جی میرے بندے. اللہ آندھے نے ساری رات تو اللہ اللہ کہندا رہنا تے میں تینوں جھڑکدا بھی نہیں تے میں تینوں دابا بھی نہیں ماردا.